ایک یہودی وہ نا حضور دی گستاخی کر بیٹھا، دوڑیا، ہلکا کتا پیچھے لگ گیا، کتیاں نے اندر غیرت ہے وزیر اعظم صاحب تو آنا مدینے دی ریاست بنانی ہے یا نہیں بننی، کتے اندر کنی غیرت ہے، انہوں گستاخی کی تھی، کتا پیچھے دوڑیا، یہودی دوڑدا نا نار وچ جا کے چھال مار دی تھی، اینے میں نہیں چھڑنا، انہوں نار وچ چھال مار دی تھی، پانی وچ کنا چیر بندہ رہے، 2-4 منٹ 5 منٹ 10 منٹ کنا گسا لے لما، ہون پریشان ہے، سار کر دے کتا ہوتے، کتے دا رات ہے، اے اتا نکلے سار تو میں ویچی حملہ کر دے ماں، اینو حضور دے گستاخ انو نہیں چھڑنا، رب کعبہ دی قسمے، او کتا دریا دے کنارے دے کھڑا ہے، یہودی پانی دے اندر ہے، اور کتے دا رات ہے، سار بار کڑے، میں مصطفیٰ دے غلام نو، میں مصطفیٰ دے گستاخ انو واسلے جہنم کرا، کٹ کے رکھ دے ماں، رب کعبہ دی قسمے 5 منٹ نہیں گزرے، او یہودی اپنا سار پانی تو باہر کر دے، ویکھے کتا میں نے لپڑ رہے چمڑ رہے، اور ایک گل کی تھی، او کتے او تینوں میں آخری نبی دا وسیلہ جانا، میں نے چھاڑ دے، میں محمد عربی دا کلمہ بھی پڑھنا، اوہ آخری نبی دا نام آیا، کتے نے میدان چھوڑیا، نس گیا، اوہ فرانس دے حکمران اگر تو ہون ویکھنے